بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دوں گا آپ حضرات کے دلوں کی دھڑکن اور میری جماعت کے ابھرتے ہوئے خطیب، میری مراد خطیب پاکستان، خطیب ذیشان، واضح خوشالحان حضرت مولانا الیاس مدنی صاحب، ان سے پہلے ذرا جاگنے کا ثبوت دیجئے گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ احترام مصطفیٰ، شان صحابہ حضرت مولانا الیاس مدنی صاحب، پیار اور محبت سے سماعت فرمائیے گا فضیلت الشیخ حضرت مولانا الیاس مدنی صاحب۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا ظلم دی رات مکان آیا، اینا بھولیا جاندیاں رایاں نوں، گلی باغ بہشت وکھاؤن آیا، اینا اگ وچ چھالاں مار دیاں نوں، ہاتھ پھڑ شفقت بنے لاؤن آیا، ان اگ وچ چھالا مار دیاں نوں، سونا نبی جہنم تو بچاؤن آیا،
کفر نو مٹاؤن آیا آمنہ دا لال، شرک تو بچاؤن آیا آمنہ دا لال، کفر نو مٹاؤن آیا آمنہ دا لال، شرک تو بچاؤن آیا آمنہ دا لال، امتی نہ جلے میرا مولا وچ نار دے، امتی نہ جلے میرا مولا وچ نار دے، میرے ہر امتی دے بیڑے تار دے، میرے ہر امتی دے بیڑے تار دے، اے ہو سمجھاؤن آیا رحمتاں بساؤن آیا آمنہ دا لال، رحمتاں بساؤن آیا آمنہ دا لال، شرک تو بچاؤن آیا آمنہ دا لال، خوش مسرور بھاویں غماں وچ چور رہے، خوش مسرور بھاویں غماں وچ چور رہے، پر ہر بندہ شرک دی بیماری کولوں دور رہے، ہر بندہ شرک دی بیماری کولوں دور رہے، اے ہو سمجھاؤن آیا آمنہ دا لال، اے ہو سمجھاؤن آیا آمنہ دا لال، شرک تو بچاؤن آیا آمنہ دا لال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں اپنے مالک و خالق دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی بہت زیادہ شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ دعا گو ہاں اللہ تعالیٰ میرے تمام احباب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما لیں۔ میری مراد محترم شیخ قاری محمد امین صاحب حافظہ اللہ، محترم قاری طاہر صاحب حافظہ اللہ، اس مسجد دی انتظامیہ، منتظمین، معاونین، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرما کے اج دی اس پاکیزہ مجلس و محفل نو ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنا دے۔ حضرات، میرے تو پہلے میری جماعت دے نامور خطباء علماء اپنے اپنے مخصوص انداز اندر خطابات فرما چکے ہیں۔ میرے بیان دے متصل بعد خطیب پاکستان محبوب عوام محترم شیخ قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ انشاءاللہ اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال بڑا ہی جاندار اور شاندار خطاب فرمان، بڑی ہی توجہ نال ہمہ تنگوش ہو کے پیار اور عقیدت نال تشریف رکھو۔ میں جو معروضات تساں احباب دے سامنے رکھنا چاہنا بڑیاں قیمتی انشاءاللہ معروضات ہیں۔ میں سہیوال تو سفر کر کے آیا، تسی اپنے نرم گرم بستر چھوڑ کے آئے ہو، علماء دور دراز تو آئے، پروگرام بنایا گیا، ساؤنڈ والے بھائیوں کو بلایا گیا، ویڈیو والے بھائی ظفر اسلامک بھائی عبد الرحمان اکاڑا تو چل کے آئے۔ انہاں سارے کماں دا نا جی کوئی ایک مقصد ہے، یہ سارے کام کسی مقصد دے تحت کیتے گئے۔
دنیا کوئی کام ایسا نہیں جڑا بغیر مقصد تو ہوئے. تو کی خیال ہے کہ نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس مہینے اندر دنیا تشریف لے کر کے آئے تے آپ دے آن دا بھی کوئی مقصد ہے کہ نہیں؟ اللہ دے رسول بھی کسی مقصد واسطے آئے نا. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو کو مقصد منہج مشن دے کے پہ بس میں آپ دے آن دا مقصد ہی تواڈے سامنے بیان کرنا ہے. حضور دنیا تے تشریف لے آئے، آپ دی آمد مرحبا، آپ دا آنا خوش آمدید. جس بندے نو آقا علیہ السلام دی ولادت و سعادت، آپ دی بعثت، آپ دی آمد دی خوشی نہیں، وہ بندہ تے مومن اور مسلمان ہی نہیں. مگر حقیقت اور اصل بات جڑی سمجھن والی ہے، غور کرن والی ہے، وہ بات یہ ہے کہ حضور نو اللہ تعالیٰ نے کس مقصد واسطے بھیجا دنیا میں. اس مقصد نو سمجھیے اور حضور دے اس منہج و مشن نو پہچان کے انہوں اگے لے کے چلیے، پھر تے اسی سچے محب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آؤ ذرا توجہ فرمانا، حضور دے آن دا مقصد کی ہے. اللہ فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے نبی دی آن تو پہلا دنیا جہالت دی زندگی گزار رہی سی، گمراہی دی دل دل پھنسی پئی. اس قدر جہالت سی کہ بہکی شریف اندر روایت آندی ہے، حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے، دیگر صحابہ نا گل بڑی توجہ نال سنیا جی، تمہیدی طور تے اگر تسی توجہ نال سن لی تے پوری تقریر تانوں سمجھ آ جائے. بیٹھے سن صحابہ ایک مجلس اندر تے ایک دوسرے نو پوچھن لگ پیا کہ یار تو اسلام کیویں قبول کیتا سی، تینوں ہدایت کیویں ملی؟ وہ سارے اپنا اپنا واقعہ اسلام لے آن دا بیان کر رہے. تو حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے کہ یار میرا بھی عجیب واقعہ پیش آیا. میں مکے دے اس مشرک کرانے نال تعلق رکھدا سی جڑا پرلے درجے دا مشرک بتاں دا پجاری سی. آقا علیہ السلام آئے، آپ نے اللہ دی توحید بیان کی تھی، مگر اسی کہندے سی بھی نہیں، نواں کوئی آیا ہے بھی جڑا باپ دادے دے دین تو سانو ہٹا رہا ہے، مندے نہیں سی. تے مکے دے اندر ہر خاندان نے نا اپنا اپنا الگ بت بنایا، کوئی لات نو پوجدا، کوئی منات نو، کوئی عزا نو، کوئی حبل نو، کوئی ود نو، کوئی سوا نو، کوئی یعوق نو، کوئی نصر نو، حتیٰ کہ اللہ دے گھر بیت اللہ دے وچ 360 بت بنا کے رکھے سن مشرکین مکہ. کہنے لگے ساڈے بھی دو مخصوص بت سن جنہاں دی اسی پوجا کردے سی، ایک دا نام سی اوصاف، ایک دا نام سی نائلہ. دو بت سن جنہاں دی اسی پوجا کردے. ایک دن میری والدہ نے مینوں کہا بیٹا دو برتن دیتے جڑے دودھ دے بھرے سن تے وچ مکھن دے پیڑے رکھے ہوئے سن. تے مینوں کہن لگیاں پتر جا اپنے جا کے بتاں اپنے الہاں دے سامنے نظر چڑھا کے آ، انہاں نوں دے آ. کہنے میں لے کے گھروں ٹر پیا. تے جنوں جا رہا سی نا تے رستے خیال آیا صاحب او تے بت نے پتھر دے، انہاں کیڑا کھانا ہے، انہاں کی پینا ہے، تے پراں تو دودھ آپ ہی پی جا، خود ہی پی جا، ضائع ہو جائے گا. کہنے لگے مینوں خیال ہے، تے فوراً میرے دل خیال آیا کہ اگر یہ بت ناراض ہو گئے تو پھر میرا کی بنے گا. میں ڈر گیا کیونکہ اس وقت دے جڑے مذہبی رہنما سن انہوں نے بتاں تو عوام نو ڈرایا ہی بڑا ہوا، جی میں آج سانوں ڈراندے نے بھی او جڑی فلانے چوک وچ ٹالی ہے نا اوتھوں جنے مسواک توڑیا اودیاں لتاں ٹوٹ جان گیا، او جڑی فلانی بوڑ ہے جے او دا کوئی پتہ تسی گھر لے آئے تے تواڈے گھر وچ فلانا مسئلہ بن جائے. ادھا ہی انہوں نے ڈرائی ہوئی سی عوام بتاں تو. کہنے میں ڈر گیا. ایک انہیں تھے گل یاد رکھو، ڈر دو قسم دا ہوندا جے، ایک ہوندا ہے اسباب دی وجہ تو، ایک بغیر اسباب. اسباب اللہ نہ کرے کوئی بندہ تانوں ہتھیار تہاڈی کن پٹی تے رکھے تے کہے لے آ جو کچھ ہے تے بندہ ڈر جاندا ہے، گھبرا میں بھی ڈر جاں گا، تسی بھی ڈر جاؤ گے، فطرت انسان. ایسا ڈر جانا نہ کفر ہے تے نہ شرک. ہاں بغیر اسباب تو ڈرنا. میں ستا اپنے گھر پیا
تے میں کہاں ہوئے ہوئے جے فلانے نو غصہ لگ گیا تے مینوں کتے پے دیاں ایتھے ہی نہ لتاں توڑ دے. اس طرح دا ڈر اللہ دی ذات دے علاوہ کسی غیر تو نہیں رکھنا. اگر رکھو گے تے اللہ نال شرک ہو جائے. اے ڈر نہیں کسی اور تو رکھنا, ڈر اللہ دی ذات. اللہ قادر ہے, گناہ کرن تو پہلے ذہن چ گل لے آیا کر. ہو سکتا ہے جے میرا مولا جلال اندر آ گیا, اسے چاہ گیا تینوں زندہ زمین اندر دھنسا چھڑے جا. ویکھیا نہیں کشمیر اندر 2005 زلزلہ آیا, شہراں دے شہر دھنسائے نہیں گئے. اللہ قادر اس بات ہے, یہ ڈر اللہ دی ذات تو. حضرت صاحب کہتے میں بوتاں تو ڈر گیا بھی پتہ نہیں کی بنے گے. تے بوت ہے کی سن اصل وچ, اے کوئی ویسے بوتی نہیں سن مجسمے, پہلے انسان سن. امام بہقی رحمت اللہ علیہ نے نا دلائل النبوہ دے اندر انہاں دی تھوڑی وضاحت لکھی ہے. اے جڑا اوصاف سی اے مرد سی تے جڑی نائلہ سی اے عورت سی. ہن انہاں دی کہانی سن لو کہ جنہاں دی پوجا کر رہے سن ہے کون سن. اے شام دے علاقے چ رہندے سن تے گندے لوگ سن, آپس وچ انہاں دے ناجائز تعلقات سی. اوتھوں آئے مکے دے اندر تے اللہ دے گھر بیت اللہ وچ وڑ کے انہاں ظالماں نے بدکاری کی. اللہ دے گھر بیت اللہ دے اندر انہاں نے زنا کی. اللہ دا عذاب آیا, یہ دونوں پتھر دیاں مورتیاں بن. عذاب اللہ دا. جڑے بزرگ سن بڑے پریشان ہوئے, انہوں نے چکیا اللہ دے گھر بیت اللہ دے دروازے دے نا ایک سجے تے ایک کھبے رکھ دیتا. ارادہ ایسی بھی جڑے باہروں لوگ آن گے ویکھ کے عبرت حاصل کرن گے بھی جڑا ایتھے برائی کرے گا اوندا انجام ہے. پر کام ہو گیا الٹ. جدوں اگلی نسل آئی, نویں جنریشن آئی, وہ ویکھن بھی یہ کی نے تے شیطان آ گیا بابا بن کے تسبیح تے بن کے چھڑدا. انہیں کہا کملے ہو تسی انہاں دی عزت نہیں دے سمجھدے, اے تے اللہ نو اینے پیارے نے بھی اپنے گھر دی ڈیوٹی اللہ نے انہاں دے ذمہ لائی وے تے نہیں بوئے دے سجے کھبے پے. او تہاڈی انہاں اگے جے تے انہاں تہاڈیاں ساریاں منوانیاں نے, تہاڈی انہاں اگے تے انہاں دی اللہ. انہاں دے سامنے رکھو نظر نیازاں تے چڑھاؤ چڑھاوے تے انہاں سارا کوئی ترنا. اے تہاڈے ہن کرنی والے تے بھرنی والے. لو جی لوکاں انہاں نو اپنا مشکل کشا بنا دے, لوگ انہاں نوں پوجن لگ جان. اس طرح دی مثالاں ساڈے معاشرے چ بھی بڑیاں. باہر حال کہندے اسی انہاں نوں پوج رہے سی. میں لے گیا انہاں دے سامنے, دوناں دے سامنے ایک ایک برتن دودھ والا رکھ دیتا تے ویکھن لگ پیا بھی کی کردے. انہاں کی کرنا سی, کہندے ویرے ویکھدیاں ویکھدیاں کتا آیا, اونے دوناں برتناں چوں دودھ بھی پی لیا, مکھن بھی کھا لیا تے جاندی واری دوناں بتاں دے منہ تے پیشاب بھی کر لیا. تے میں آکھیا بھی اے ساڈے مشکل کشا نے, انہاں سانوں کی بچانا ہے, انہاں دے منہ تے کتا پیشاب کر کے. میں واپس گیا, میں کہ انہاں مطلب بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم سچ کہندے نے کہ اللہ ایک ہی ہے, الہ ایک ہی ہے. میں ارادہ بنا جاندے ہوں حضور دا کلمہ پڑھ لینا ہے. سوچیا اے گل ایڈا وڈا واقعہ امی نوں بھی دساں, ابو نوں بھی دساں, انہاں نوں بھی ہدایت لبے گی. انہاں نوں جا کے بیان کیتا تے جہالت دا اتنا زور سی. ماں کہن لگی صاحب واقعہ تو اکھی ویکھیا ہے. میں جی میرے سامنے ہویا. کہن لگی پھر پریشان کا تمہیں, ساڈے بتاں دی شان ویکھ جنہاں دا منہ دھون واسطے کتے آندے. تسی نہیں ہسے, صحابہ بھی ہس پیا گل سن کے بھی یار ایڈی جہالت. اللہ نے سچ کیا ہے نا, میں مومناں تے بڑا وڈا احسان کیتا. ایسی جہالت وچوں حضور دے آن دا مقصد ہے بھلے ہوئے راہیاں نوں سیدھے راہ پانا. حضور دے آن دا مقصد آن ذرا توجہ فرماؤ. میں مقصد آمد مصطفیٰ تواڈے سامنے رکھا. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ.
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے اے کملی والیاں سونیا محبوبہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ. ایڈا وڈا مجمع ہے تے حضور دا نام آیا تے تسی درود ہی نہیں گج کے پڑھ دے. او کافر میرے نبی دی توہین کردیاں نہیں گھبراندے تے تسی درود پڑھدیاں گھبرائی جاندے. اچھی پڑھو خا صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے نبی دا نام جدوں بھی آئے محبت نال ذوق نال شوق نال پیار نال عقیدت نال درود پڑھنا. ایڈا سونا نام ایڈا پیارا نام ایڈا شان والا نام ہے. چلو میں ذرا آغاز دے اندر ہی تانوں بیدار کرنے واسطے ہوشیار کرنے واسطے اللہ اکبر محبت دی دین تانوں جڑان واسطے نبی پاک علیہ السلام دے آن دا مقصد تانوں سنان واسطے اس انداز دے نال بول بولنا تاکہ تسی اللہ اکبر ہوشیار ہو جاؤ. میں نہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. نہ لیندیاں سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے. نہ لیندیاں سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے. سب حرف محمد دے عظمت دے مینارے نے. سب حرف محمد دے عظمت دے مینارے نے. اس نام دے اندر پر نور نظارے نے. اس نام دے اندر پر نور نظارے نے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. اس نام دیاں کیا باتاں نے قرآن دے اندر ناتانے قرآن دے اندر ناتانے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. نہ لیندیاں سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جائے. جنہ دا میٹھا ہویا گج کے بولو سبحان اللہ. منہ میٹھا میٹھا کر جاوے. اس نام پیارے دی رب قسم اٹھائیے. سب نبیاں تو ود کے رب شان عطائیے. سب نبیاں تو ود کے رب شان عطائیے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. ورفعنا رب فرمایا ہے ناسانی کوئی بنایا ہے ناسانی کوئی بنایا ہے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. نہ لیندیاں سینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے. جو پیار حقیقی ہے او پیار عطا ہووے. اس نام دی عظمت تو اے جہان فدا ہووے. اس نام دی عظمت تو اے جہان فدا ہووے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. ہے وکھرا نام انعام چوں محبوب ہے نام انعام چو محبوب ہے نام انعام چو. اللہ اکبر. ادھران توجہ کریا جی غور کریا جی. میں مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے سامنے رکھا سونے ویرا. اللہ رب العالمین فرماندے لقد من اللہ
علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ رب العالمین فرما دینے تحقیق پکی گل اس گل اندر کوئی شک شبہ نہیں کہ اساں مومناں تے بڑا وڈا احسان کیتا ہے. اساں مومنین نو بڑی وڈی نعمت دے نال نوازے. حضرات توجہ کرنا ورپالاں دے رہنے والے ہو اردا گرد تو آ کر کے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے آ میرے سونیا ویرا سائی وال تو آن والا تیرا ویر جڑا تینوں پیغام دین لگا ہے جڑی میں گفتگو تے نال کرنا چاہنا وا جڑیاں باتاں میں تیرے پلے پانا چاہنا وا جڑے موتی میں چن چن کے تیرے واسطے لے کے آیا بڑی توجہ دے نال سنیا جی. اللہ رب العالمین فرما دے میں بڑا بڑا احسان کیتا وے بڑی بڑی نعمت عطا کی دی. نعمتاں تے اللہ دیاں بڑیاں بڑیاں نے اللہ نے بڑے بڑے کرم کیتے. اللہ دیاں نعمتاں نو اسی شمار کرنا چاہیے. ساڈیاں زندگیاں ختم ہو جاون کلمہ ٹوٹ جان سیاں مک جان پر اللہ دیاں نعمتاں نو شمار نہ کیتا جا سکے. اللہ اکبر کدی بیٹھ کے گلاں میرے مولا دیاں نعمتاں دیاں اللہ اکبر میرے مولا دیاں نعمتاں ویکھیا کر اللہ دیاں نعمتاں تے غور و فکر کریا کر. اللہ دے بندیا اللہ دا دتا کھا کے اللہ دا دتا پا کے اللہ دا دتا پی کے پھر بھی میرے اللہ دا تو نہ شکرار پھردا ہے پھر بھی میرے اللہ دی عبادت تو باغی میرے اللہ دی اطاعت و فرما برداری تو باغی میرے اللہ دیاں نعمتاں نو ویکھیا کر. اللہ نے کنیاں نعمتاں عطا کیتیاں نے دو دیاں گلاں نہیں میں تیرے وجود دی گل کراں اپنے جسم تے نظر دوڑایا اپنے وجود اندر اللہ دیاں نعمتاں نو ویکھیا کر تکیا کر. اے ویکھنا اللہ نے تینوں مینوں پیر عطا کیتے نے پیر اللہ چلن واسطے عطا کیتے نے. اس نعمت دی اہمیت دا پتہ رہنا ہوے اونوں جا کے پوچھی جدے پیر اودے کول کوئی نہیں. اللہ نے تینوں ہاتھ عطا کیتے نے اس نعمت دی اہمیت دا پتہ لینا ہوے اونوں پوچھی جدے ہاتھ قدم ہوئے ہون کٹے ہون. اللہ اکبر حضرات توجہ کرنا اللہ تینوں اکھاں دتیاں نے اس نعمت دا پتہ لینا ہی تے میرے کھبے پاسے بیٹھے میرے شیخ امین صاحب نو پوچھ دے اکھاں والی نعمت اللہ دی کتنی بڑی نعمت ہے. اللہ نے تینوں کان دتے نے اللہ اکبر پوچھی اس دے کولوں جنوں سنائی نہیں دیتا جنوں جناب پتہ نہیں لگدا کون بولدا ہے تے کون بولاندا پیا ہے. حضرات کبھی اللہ دی نعمتاں دی گل غور کریا کر. اے سبحان اللہ دی کتنی بڑی نعمت ہے اس نعمت تے غور کریا کر. بڑے بڑے میں سونے جوان ویکھے ساڈے ساریاں تو سونے ساڈے ساریاں تو تندرست ساریاں تو جناب چنگے جوان پر اللہ دی قسم بولن دا پتہ نہیں ہے. گونگے نے منہ اندر زبان موجود ہے مگر اللہ نے بولن دی طاقت کوئی نہیں دیتی. میرے مولا دیاں نعمتاں اللہ اکبر استعمال کر کے میرے اللہ دا شکر ادا کریا کر. اللہ دی قسم میرے اللہ دی ایک ایک نعمت بڑی بے مثال ہے اور بڑی با کمال نعمت ہے. کدی غور کریا کر توجہ دین اے کان جڑے نے اللہ رب العالمین نے تینوں مینوں سنن واسطے دتے نے سنن واسطے. اللہ اکبر اکھاں اللہ نے ویکھن واسطے دتیاں نے کلیاں اکھاں دے نال وے صرف ویکھیا ہی نہیں ہو جاندا. اللہ نے نال نال تینوں بصیرت عطا کیتی ہے. اللہ نے تینوں کھرے تے کھوٹے دی پہچان عطا کیتی ہے. اللہ نے گورے تے کالے دی پہچان عطا کیتی ہے. اللہ نے لمبے تے چھوٹے دی پہچان عطا کیتی ہے. اللہ اکبر ایک مجلس دے اندر 5 بزرگ بیٹھے ہوئے تے ایک جوان بازار دے اندر چلدا آ رہا وے تے ایک بابا جی 70 سال دی عمر ہو گئی. اس جوان تے نظر پئی ہے تے نال دیاں نوں بیاندا ہوں میرے بزرگو او میرے بھائیو گل سننا ہے جڑا جوان آندا پیا جے اللہ نہ بلاوے مینوں انج لگدا ہے جویں رانا برادری دا منڈا جی مینوں انج لگدا ہے جویں جٹاں دا بال ہے مینوں انج لگدا ہے جویں رائیاں دا بال ہے مینوں انج لگدا ہے جویں چودھریاں دا منڈا ہے. جدوں نوجوان قریب آ جاندا ہے تے بابا کہندا پتر مینوں سچی سچی دسی نا تو چودھری رحیم بخش دا پوتا تے نہیں ہے تو عبد الکریم دا پتر تے نہیں ہے. تے او جا بچہ تعجب دے اندر آ کے کہندا بابا جی میں تے تانوں پہلے ملیا کوئی میرا تانوں پتہ کیویں لگیا گل سچی ہے میں عبد الرحیم بخش دا پوتا وا میں عبد الکریم دا پتر ہاں پر یہ گل تانوں کنے دسی ہے. بابا کہندا پتر میں تینوں ویکھ جو لیا ہے تے تیری توڑ دستی پئی ہے تو کیڑے خاندان دا نوجوان ہے تیرا مہاندرا سیاب دا پیا ہے تیرے نقش و نگار دسدے نے تو فلانے قبیلے دا بال ہے. اللہ اکبر اللہ نے اکھاں وی دتیاں نے تے پھر
اللہ تعالیٰ نے تینوں بصیرت بھی عطا کی دیئے اے کان اللہ نے دیتے نہیں سن واسطے کناں دا کام میں سماعت کرنا مگر اللہ اکبر نال نال اللہ تعالیٰ نے ایسے تیرے جناب کناں دے اندر سینسر لگائے ہوئے نے آواز آندی ہے تینوں پہچان ہو جاندی ہے میرے باپ نے آواز دی تھی آواز آندی ہے تینوں پہچان ہوندی میری امی نے آواز دی تھی آواز آندی ہے تینوں پتہ لگ جاندہ ہے کوئی بندہ گڈی والا مینوں ہارن دے دے کے آوازاں دیندا پیا ہے تینوں آواز آندی ہے تینوں پتہ لگدا ہے آواز کسی چیخن والے دی چیخ دی ہے جدوں آواز آندی ہے تینوں پتہ لگ جاندہ ہے آواز کوئی عام نہیں اے تے کوئی درندہ چلاندا پیا ہے اللہ اکبر توجہ کرنا غور کرنا اللہ دی نعمتاں کتنی بے مثال تے با کمال نے اللہ اکبر ہے ویکھ زبان اللہ دی کتنی بڑی نعمت ہے زبان دا کام بولنا ہے زبان دا کام گفتگو کرنا میں گفتگو کردا پیا تے تسی سندے پئے ہو اے میرے اللہ دی مہربانی ہے جو اللہ نے مینوں زبان جیسی نعمت عطا کی ہے مگر زبان دا کام صرف بولنا ہی نہیں ہو سنیا اے دے چلا ایسیاں کوالٹیاں رکھیاں ہوئیاں نے زبان میرے تیرے اندر اللہ تعالیٰ نے ایک بہترین لیبارٹری قائم کی دی ہے لیبارٹری اللہ اکبر تیرے سامنے پھل آ جاندے نے تیرے سامنے کھانا آ جاندا ہے اے زبان تے جدوں رکھنا ہے تے زبان تینوں دسدی پی ہوندی ہے اے جڑا پھالیے دا ذائقہ میٹھا ہے اے جڑا پھالیے دا ذائقہ کڑوا ہے اے جڑا پھالیے دا ذائقہ پھیکا ہے اے کھانا چاہیے اے نہیں کھانا چاہیے اللہ دی کتنی بڑی نعمت ہے زبان ایک نوجوان آیا جناب ہاتھ دے اندر ایک جناب بوتل پکڑی ہوئی ہے ہاتھ دے اندر ایک ڈبی پکڑی ہوئی تے بابا پوچھن لگا پتر اے ڈبی کتھوں لے کے آئے تے کیڑی چیز ہے کہن لگا بابا جی میں سمندری دے وچوں آیا ہاں تے فلاں حکیم دے کولوں بڑی بہترین پھکی لے کے آیا ہاں بابا جی پھکی بڑی کمال دی ہے جدوں اینوں استعمال کرو تے پیٹ دی درد فوراً ٹھیک ہو جاندی ہے پتر لحاظ را مینوں وخا تے صحیح نا اے دے حکیم کیڑیاں کیڑیاں چیزاں پائیاں بابا جی تسی کیڑا اودوں کول بیٹھے سی جدوں حکیم نے بوٹیاں رگڑیاں تے وچ پائیاں تانوں کیویں پتہ لگ جائے گا بابا کہندا پترا میں 70 سال ایویں نہیں گال دتی اللہ اکبر لیا مینوں پھڑا بابے نے تھوڑی جی پھکی لئی ہے تے اپنے منہ دے اندر پائی اپنی زبان دے رکھی زبان دے نال پھکی نوں چوس کے ہن بابا دسی جاندا ہے پتر اے دے اندر حکیم نے کالا نمک استعمال کیتی اس پھکی دے اندر حکیم نے کوڑ تما استعمال کیتی اس پھکی دے اندر حکیم نے فلانی جڑی بوٹی استعمال کیتی اللہ دیاں کتنی بے مثال اور با کمال نعمتاں نے اللہ اکبر ایڈیاں سونیاں تے ایڈیاں اعلی نعمتاں میرے اللہ دیاں استعمال کر کے تو میرے مولا دا شکر ادا نہ کرے میرے اللہ دا نہ شکر روے نہ بدیا اتنا کریا کر میرے اللہ دا تابع دار بن جا اللہ فرماندے نے فبی ای اعلی ربکما تکذبان میرے بندے میری کیڑی کیڑی نعمت دا انکار کرے گا کیڑی کیڑی نعمت نوں جھٹلائے گا میں اتنے تیرے تے احسان کیتے نے میں انیاں تینوں نعمتاں عطا کیتیاں نے اللہ اکبر ایک بزرگ ہسپتال دے اندر آ گئے تے کہن لگے ڈاکٹر صاحب میرے ہارٹ دا بڑا مسئلہ بنیا ہے میرے دل اندر بڑی درد ہوندی میرا چیک کرو ٹیسٹ کرو نا میرا چیک اپ کرو نا ڈاکٹر نے چیک کیتا تے کہن لگا بابا جی تہاڈے دل دا آپریشن کرنا پے گا تہاڈے دل دے کچھ وال بند ہو گئے نے وینا بند ہو گئیاں نے جنی دیر انہاں چ سٹڈ نہ پائے گئے وینا نہ چلائیاں گئیاں تے پھر تہاڈا قصہ ختم ہو جائے گا تکلیف ختم نہیں جے ہونی تے بابا کہن لگا پتر مینوں شفا چاہیے تندرستی چاہیے بابا جی 10 دن ہسپتال وچ رہنا پے گا تہاڈے دل دا بائی پاس کران گے آپریشن کران گے ٹھیک ہے پتر کر دیو انہاں سینہ بابے دا چاک کیتا تے دل باہر نکالیا او دے اندر جڑیاں وینا بند جڑے وال بند سٹڈ پا کے تندرست جناب ٹھیک کر کے دوبارہ دل سینے چ رکھ کے سلائی کر دیتا ہے تے بابا جی اج 10 دناں دے بعد تندرست ہو گئے حشاش بشاش ہو گئے بڑی خوشی دے اندر بیٹھے اج مینوں تکلیف کوئی نہیں ڈاکٹر بابے دے کول آیا تے کہن لگا بابا جی سناؤ طبیعت کیسی ہے پتر میں بالکل ٹھیک ہاں اللہ دا کرم ہو گیا وے میں بالکل ٹھیک ہو گیا پتر مینوں اگر میں ٹھیک ہاں تے مینوں اجازت دے میں اپنے گھر نوں چلا جاواں تے ڈاکٹر کہن لگا بابا جی تسی ٹھیک ہو تے تسی جا سکدے ہو اجازت ہے لیا پتر پھر فڑا مینوں بل کنا بنایا جے گل بڑی توجہ نال سنیا جے شاید تواڈے سینے چ اتر جائے شاید تانوں اس بات دی اہمیت دا پتہ لگ جائے میں جڑا درد دل تیرے سامنے رکھن لگا وا بابے دے سامنے ڈاکٹر نے لیا کے بل پیش کیتا
تے بل دے اوتے 5.5 لاکھ روپے دی اماؤنٹ درج کی گئی ہے 5.5 لاکھ روپے دا بل بنا دیتا گیا وے تے بابا جناب ویکھ کر کے بل نوں جدوں پڑھیا تے بابے دیاں اکھیاں برس گئیاں زاروں کے تہار رونا شروع کر دیتا ہے تے ڈاکٹر کہندا بابا جی کیوں روندے پئے ہو اصل دے اندر یہ دل والا معاملہ بڑا نازک ہوندا ہے یہ جڑے آپریشن کردے نے او ڈاکٹر بڑے بڑیاں ڈگریاں والے تے انہاں دا فیساں بہت زیادہ نے جڑی دوائی اساں تانوں میڈیسن دتی او دوائی بڑی مہنگی جڑے ہتھیار استعمال کیتے ہتھیار بڑے مہنگے بابا جی ہسپتال دے چارجز بڑے نے تے اتنا خرچہ تے بن جانا سی روو نا چلو میں تواڈے واسطے اتنا کر سکنا 50,000 روپیہ ہسپتال دی طرفوں اسی تانوں چھڈ دینے آ تے باقی تسی ادا کر دیو بابا نالے روئی جاندا اے تے نالے کہندا پتر پیسیاں دی گل کوئی نہیں اے تے 5 لاکھ روپیہ تو 50 لاکھ دا بل بنادا میرے اللہ مینوں بڑا نوازیا میں تینوں دے دیندا بابا جی روندے کیوں تے بابے نے جڑی گل کیتی شاید تانوں سمجھ آ جائے بابا کہن لگا پتر روندا تے اس گل نوں پیا وا کہ 10 دن اپنے ہسپتال اندر آ کے میرے دل دی کیئر کیجیے میرے دل نوں سنبھالیا ہوندا علاج کر کے میرے سینے دوبارہ سنبھال دیتا جے 10 دناں دا تسی خرچہ بنایا 5.5 لاکھ روپیہ تے میں کتنا بد نصیب ہاں میں کڈا نا شکرا ہاں میں کڈا بدبخت ہاں کہ 70 سال دی عمر ہو گئی 80 سال دی عمر ہو گئی میں اللہ دی نعمتاں کھا کے اللہ دی نعمتاں استعمال کر کے اللہ اکبر میرے اللہ نے 70 سال مینوں بالکل ٹھیک رکھیا میرا دل صحیح حرکت کردا رہیا ہے تے میرا مالک کتنا مہربان ہے انہیں 70 سالاں دے اندر ایک بار بھی نہیں آکھیا بابا 70 سال میریاں نعمتاں تے گزارے نہیں لیا میرا 2.5 کروڑ بندا مینوں پھڑا دے 2.5 ارب بندا مینوں پھڑا دے تے میں سوچدا تے اس گل نوں پیا وا میں پھر بھی اتنا نہ شکرا نکلیا میں ایڈا گندا نکلیا ایک دن بھی اللہ دی بارگاہ سجدہ نہ کیتا ایک دن بھی اپنے مالک نوں منان واسطے اللہ دی بارگاہ رکوع نہ کیتا پھر بھی نہ شکریہ دے اندر رہیا پھر بھی میں دولتاں دے نشے اندر رہیا پھر بھی میں دنیا داری دے اندر رہیا میرے مالک نے نے میرے تے احسان کیتے اتنے میرے تے کرم کیتے مسلمانہ ہر بندے تے اللہ دے لا تعداد اور انگنت احسان نے لہذا میرے اللہ دے شکر گزار بڑھو اللہ دے تابعدار بن جو نمازی اللہ اکبر نعمتاں تینوں جہائی نہیں دیندیاں پیاں یار ایک گل میں تے نال ہور کراں مسلمانہ اس گل تے کدی توجہ کریا کر اللہ دے بندیاں سوچ دے سی نا میرا اللہ قادر قدیر ہے اللہ چاہندا تینوں گدھا بنا دیندا اللہ چاہندا تینوں کتا بنا دیندا اللہ چاہندا تینوں پرندہ بنا دیندا اللہ چاہندا تینوں گھوڑا بنا دیندا اللہ چاہندا تینوں کبوتر بنا دیندا مگر ویکھ میرے مولا دا احسان اللہ تینوں انسان بھی بنایا ہے تے ساریاں مخلوقاں دا سردار بھی بنایا ہے میرے اللہ دی مہربانیاں تے ویکھ تو اجے بھی تو اللہ دا نہ شکرا اجے بھی تو جگہ جگہ تے میرے اللہ دے شریک بنانا اللہ اکبر اللہ نے تینوں انسان بنایا اشرف المخلوقات بنایا اللہ دا شکر ادا کریا کر چلو آپ برحال مل کے اللہ دا شکر ادا کریے اللہ دیا نعمتاں دا ذکر بے سنداب نہ کرا میں نا اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا سب تو شان اونچا انساناں دا اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا سب تو شان اونچا انساناں دا اکھاں تے نک کن تایا اکھاں تے نک کن تایا ہوٹاں نال چہرہ پھوایا ہوٹاں نال چہرہ پھوایا سار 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 سجان نو زلفاں کالیاں دتیاں نے سار سجان نو زلفاں کالیاں دتیاں نے دنداں تے کاری گریاں کیتیاں نے اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا سب تو شان اونچا انساناں دا او کیتے امب انار انگور کیتے امب انار انگور کیتے کیلے سیب امرود ذکا بکھرا بکھرا ذکا بکھرا بکھرا رب نے بنایا ہے تو پھر بھی بندیا قدر نہ
پایا ہے اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا سب تو شان اونچا انساناں دا او دن سورج لاٹا مارے دن سورج لاٹا مارے راتاں نو چمکن تارے صبح سورج لاٹا مارے راتاں نو چمکن تارے راتاں نو چمکن تارے چن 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 وی اس دی قدرت دی نشانی چن وی اس دی قدرت دی نشانی تو پڑھ کے ویکھ لے آیت قرآنی اللہ ہے مالک اللہ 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 ہے مالک جن انسان حیواناں دا سب تو شان اونچا انساناں دا اے ہتھاں تے پیر نو ویکھو کنے ہاتھ تے پیر عطائے او کنے ہاتھ تے پیر عطائے کتے گردے اندر چلائے دل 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 دی دھڑکن سادہ بہانہ ہے دل دی دھڑکن سادہ بہانہ ہے ایک نہ ایک دن رب کول جانا ہے اللہ ہے مالک اللہ اللہ حضرات توجہ کرنا غور کرنا میرے اللہ دیاں نعمتاں بڑیاں میرے اللہ دے احسانات بڑے اللہ فرما دے نے اذ بعث فیہم رسولا من انفسہم مولا کریم فرما دے سا مومنہ تے بڑا بڑا احسان کی دے اللہ جی بڑیاں نعمتاں نے اے کیڑا احسان ہے فرمایا اے احسان ہے وے اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ اکبر میرا احسان ہے تواڈے تے کہ میں تواڈے وچوں تواڈے اندر ایسا رسول بھیجیا وے اپنا محبوب نبی بھیجیا تواڈے واسطے اپنا کریم نبی بھیجیا تواڈے واسطے اپنا رؤوف و رحیم نبی بھیجیا تواڈے واسطے تواڈی اصلاح کرن واسطے بھیجیا پیدا بھی تواڈے وچوں کیتا من انفسہم اللہ دے قرآن دی نس نوں ذرا سمجھنا پیدا بھی تواڈے وچوں کیتا ایک بڑا بڑا رولا اللہ دے قرآن نے ایتھے مکایا ہے اختلاف پیدا ہو جاندا ہے دو بندیاں دے اندر ایک پہ آندا ہے اللہ دے رسول نور نے ایک آندا ہے نبی پاک بشر نے اللہ دے قرآن کو فیصلہ لئیے اللہ دے قرآن کو غلطی ہوئے جڑی دلیل نہ کی جائے غلطی ہوئے جڑی قرآن تو لئی جائے نبی پاک دے سچے فرمان تو لئی جائے اللہ فرمان دے نے رسولا من انفسہم میں پیدا تواڈے وچوں کیتا ہے یعنی انساناں وچوں پیدا کیتا ہے اللہ اکبر ساریاں مخلوقاں دی سردار مخلوق دے وچوں میرے نبی نو اللہ نے پیدا کیتا ہے اللہ اکبر اللہ فرمان دے میں شان ایڈا دیتا ہے مقام ایڈا عطا کیتا ہے میری عظمت دے رن نوازے میں اپنے نبی نو انساناں وچوں پیدا فرما کے تے نوریاں دے سردار نو اس نبی دا غلام بنا چھڑیا ہے اللہ اکبر توجہ کرنا غور کرنا اللہ جی نبی ہور بھی دنیا اندر آئے پیغمبر ہور بھی دنیا اندر آئے رسول ہور بھی دنیا دے اندر آئے ساڈا ایمان ہے ہر نبی اللہ تیرا احسان بن کے آئے حضرت ابراہیم پیغمبر آئے احسان بن کے حضرت نوح پیغمبر آئے احسان بن کے پر اللہ جی کسے نبی دی آمد تے تو احسان نہیں جتلایا گل کیے ایتھے آنا میں احسان کی دے اللہ فرماندے نے پہلی گل اے کہ میرے نبی دی آمد تو پہلا جہالت بڑی سی میرے نبی نے جہالت دے وچوں آ کے تانوں کڈیا جہنم وچ چھاڑا مار دیا پیا نوں پکڑ پکڑ کے جنت دے رستے تے چلایا تے دوجی گل اے میں تانوں او نبی عطا کیتا ہے جس نبی دے نال ورگا میں رب نے بنایا کوئی نہیں ایڈا سونا کسے ماں نے جایا کوئی نہیں میں او نبی تانوں عطا کیتا ہے گل آئی ہے میں محبت دا اظہار کراں میں نہ ایڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سن لو توجہ نال اے نہ آکھو بھی بھابی آیا سی حضور دی شان بیان ہی نہیں ہوئی گل سن لو ایڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونیاں دے مان ٹوٹ گئے
سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے میرا تصور آندہ میرا تصور موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بولایا جدوں تاریاں جھرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے آندے مان او میں دیوانہ اپنے پیغمبر دا میری جان قربان اپنے پیغمبر تو فدا کا بھی و امی یا رسول اللہ اور رب ذوالجلال دی قسمیں برپاڑا دے رہن والے ہو اردا گرد پوان والے ہو اے فرانس والے کمینیاں میرے نبی دی عظمت نو پڑھیا ہی نہیں میرے نبی دی شان نو سمجھیا ہی نہیں اے کتے بکواس کر دے رہن کارٹون بنا دے رہن رب ذوالجلال دی قسمیں میرے نبی دی عظمت دے شان اندر کوئی فرق نہیں آن والا رب ذوالجلال دی قسم ہے جب تک ساڑھے بچے زندہ نے جب تک ساڑھے جوان زندہ نے ساڑھے جان اندر جان باقی ہے ساڑھے بدن دی اندر خون دا ایک قطرہ باقی ہے اسی پیغمبر دی عظمت دے جھنڈے لہرا کے چھڑاں گے نبی دی شان زمانے چ منا کے چھڑاں حرمت رسول پر سن لو پھر ترانہ سن لو مدنی دا ترانہ سن لو نعرہ یہ ہمارا یہ ایمان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے وہ حافظ انعام اللہ عثمانی صاحب حافظ اللہ کہیں دے رہے بھی ایک کمپنی دے اپنے جملے نے یہ بھی کمپنی دے اپنے ہی نہیں انشاءاللہ توجہ ہے نعرہ یہ ہمارا یہ ایمان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے اطاعت رسول میں زندگی گزاریں گے اطاعت رسول میں زندگی گزاریں گے دشمن رسول کو ماریں گے دشمن رسول کو ماریں گے حضور کے گستاخ کا بس یہی انجام ہے حرمت رسول پر جان بھی قربان ہے عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے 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 حرمت رسول پر جانوار جائیں گے حرمت رسول پر جانوار جائیں گے حرمت رسول پر جانوار جائیں گے دعویٰ یہ ہمارا اور برملا اعلان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے یہودیوں سنو ذرا اب رہو تیار تم یہودیوں فرانسیوں سنو ذرا اب رہو تیار تم حرمت رسول کے آئے پہردار ہم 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 لعین بے ایمان تو اولاد شیطان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے حرمت رسول پر جان بھی قربان ہے صدا دین دیواری آ گئی ہے اسی کونا صدیق کی صداقت محمدیوں کے پاس ہے فاروق کی عدالت
محمدیوں کے پاس ہے، عثمان کی سخاوت محمدیوں کے پاس ہے، علی کی شجاعت محمدیوں کے پاس ہے، علی کی شجاعت محمدیوں کے پاس ہے۔ الیاس نے سنایا، الیاس نے سنایا، صحابہ کا پیغام ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ بیٹھو بیٹھو ماشاءاللہ۔ حضرات توجہ فرماؤ، غور کرنا، میں جڑی بات دا ذکر پیا کرنا، میں جڑی بات دا تذکرہ کر رہا ہوں، بڑی محبت و بیان نال سماعت فرما دے جانا۔ اللہ فرما دے میں نبیاں دا سردار تانوں عطا کیتا، میں دکھیاں دا غمخار تانوں عطا کیتا ہے۔ اللہ اکبر، بڑے پیار نال سماعت فرماؤ، میں مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے سامنے رکھا۔ مقصد آمد مصطفیٰ، اسی تے اس نبی دے دیوانے پروانے، اس نبی دے چاہن والے تے منن والے، میں نہ چڑھ چنا تے کر رسنائی، تے نہ کر تو مان گھنیرا، تیرے جائے چنے نت پہ چڑھ سن، سانو مدنی باج ہنیرا، ایڈا سونا رب سونے، ایتھوں چلے سی نا، ایڈا سونا رب سونے نو بنایا، تے سونے آندے مان ٹوٹ گئے، کالیاں زلفاں اکھ نورانی، ویکھ کے دنیا ہوئی دیوانی، ویکھ کے دنیا ہوئی دیوانی، جدوں زلفاں ہاں ہاں جدوں زلفاں نو چہرے تو ہٹایا، تے سونے آندے مان ٹوٹ گئے۔ اللہ اکبر۔ آؤ ذرا ہن میں تانوں دساں، مولانا قاری محمد ریاض صاحب، رسولت مولانا قاری محمد ریاض صاحب، خار مصطفیٰ قاری محمد ریاض صاحب، حق کا اہل حدیث۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں جی بات کر رہے ہیں، میں مقصد آمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے سامنے رکھا۔ اللہ فرما دے میں تنوں آخری نبی عطا کی دے، اللہ جی بھیجیا قادے لئیے، اللہ فرما دے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ رب العالمین فرما دے میں اپنے پیغمبر نو اس واسطے بھیجیا وے کہ تواڈے سامنے میرے احکامات بیان کرے، میرے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے تانوں سنا وے، وَيُزَكِّيهِمْ تانوں پاک کر دے وے، پاک کر دے وے کس چیز تو تہاڈا تزکیہ کرنے واسطے بھیجیا، شرک تو پاک کرے، بدعت تو پاک کرے، بے حیائی تو پاک کرے، لڑائیاں تو پاک کرے، سود تو پاک کرے، جوئے تو پاک کرے۔ میرے نبی معاشرے نو پاک کرنے واسطے آئے۔ مقصد آمد مصطفیٰ، مشرکین مکہ دے اندر بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن، میں اگر ساریاں دا ذکر کراں تے وقت بڑا لمبا لگ جائے گا، میرے شہر دا بیان میرے بعد میں 3-4 جہالتاں دا ذکر کراں تے اپنی گل نو مکاواں۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا۔ سب تو پہلی تے سب تو بڑی جہالت مشرکین مکہ دے اندر یہ سی کہ اللہ دا در چھڑ کے بتاں دے پجاری بنے ہوئے سن، اللہ دا در چھڑ کے لات منات عزا دے در دے سجدے کریا کر دے۔ اللہ اکبر، کہندے سانو اولاداں لات لے کے دیندے، سانو اولاداں منات لے کے دیندا، عزت حبل دیتا ہے۔ انہاں دا عقیدہ بنیا پیا سی اللہ دا حق در در تے ونڈی جا رہے سن، میرے اللہ دے غیراں نو شریک بڑا سن برا رہے سن۔ میرے پاک نبی آئے دنیا دے اندر، میرے رؤوف الرحیم نبی آئے، میرے کریم نبی آئے، میرے جناب دکھیاں دے غمخار نبی آئے، میرے توحید بیان کرنے والے پیغمبر آئے، والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، ما رمیتا اذ رمیتا دے ہتھاں والے۔ اللہ اکبر، میرے کریم نبی دنیا دے اندر آ گئے۔ میرے نبی نے آ کر کے لوگاں نو پیغام دیتا۔ اللہ اکبر، کیڑا پیغام؟ جڑا پیغام بابا جی آدم علیہ السلام نے اپنی قوم نو دیتا سی، لا الہ
الا اللہ، آدم صفیہ اللہ جڑا پیغام حضرت نوح علیہ السلام نے دیتا سی لا الہ الا اللہ، نوح نجیح اللہ جڑا پیغام حضرت ابراہیم پیغمبر نے جناب نمرود نو دیتا سی لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ جڑا پیغام جناب ذبیح اللہ علیہ السلام نے دیتا سی لا الہ الا اللہ، اسماعیل ذبیح اللہ جڑا پیغام حضرت داؤد علیہ السلام نے دیتا سی لا الہ الا اللہ، داؤد خلیفۃ اللہ جڑا پیغام حضرت موسیٰ علیہ السلام نے دیتا سی لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ جڑا پیغام حضرت عیسیٰ علیہ السلام نے دیتا سی لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ۔ آج میرے نبی کو اس صفات چڑھ کے مکے والوں پیغام پہ دے دلیوں، مکے والوں چودھریوں وڈیریوں میرے رشتہ داروں میرے محلے داروں سارے آ گئے جی، میں تمہیں پیغام پہ دینا قولو لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجم۔ پر میں مکے والے ایک اللہ دے در دے پجاری بنو، ایک اللہ دے در دے نظر نیاز، ایک اللہ دے در دے منت منو دی، میرے اللہ دا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی پرنی والا، نہ کوئی حجر والا، نہ شجر والا، نہ قبر والا۔ اللہ اکبر، ساری کائنات دا نظام چلان والا ایک اللہ ہے جڑا ازل تو کلا ہے۔ میرے نبی نے پیغام دیتا، مقصد آمد مصطفیٰ میں عرض کردہ بیان، اللہ فرما دے وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اسا اپنے پیغمبر نوں داعیے اللہ بنا کے بھیجے توحید وال بلان والا، اللہ دی وحدانیت بیان کرنے والے۔ میرے نبی نے لوگاں نوں دسیا نظران نیازاں بتاں دے سامنے نہیں، اللہ دے نام دیاں دیا کرو۔ میں ترجمہ کرا، ترجمہ میرے نبی انج کہندے ہونے نے، او اللہ دا دیتا رزق کھانے والے، او اللہ دا دیتا رزق کھانے والے، نیازاں تے غیراں دا نہ لانے والے، شکل تیری سونی بنائی تے اللہ، یہ تندرستی تینوں عطائی تے اللہ، یہ نعمتاں دیوے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، کرے ہر قسم دی اللہ مہربانی، ہے پھر بھی او دے ولوں روح گردانی، ہے پھر بھی او دے ولوں روح گردانی، لڑی تیرے دنداں دی کنے پروتی، جڑے تیری اکھیاں دے وچ گول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، کنے تیرے سوارے نے رخ سارے ابرو، کنے تیرے سوارے نے رخ سارے ابرو، بنا سکدا کونے اکھاں نک کنا، اے مولا دیاں مہربانیاں چنا، اے اللہ دیاں مہربانیاں چنا، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں، زباں بولنے لئی، زباں بولنے لئی کنے دیتی میاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، کہ کمال کا دیتی والا سید الفت رحمت اللہ علیہ فرما دے نے، قدرت بلوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی، تے دنیا دے پیران دا، دنیا دے لوکاں دا لگ جاوے میلہ، گرو سارے آ جان ہر گردہ چیلا، لگاوے پھر زور اکیلا اکیلا، کدی بڑھ نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بڑا من والا پھر بھی قیمت لوے گا، او جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔
اللہ اکبر میرے پاک نبی نے اس جہالت دا خاتمہ کیتا میرے نبی نے انہوں توحید وال بلایا شرک کو ہٹا کے اللہ فرماندے یتلو علیہم آیاتہ میرے نبی قرآن سنان واسطے آئے آقا فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے محبوب پیغمبر نے لوگوں کو درس دیتا توحید والا فرمایا عبادت اللہ دی کریا کرو جس رب نے تانوں پیدا کیتا ہے جس رب نے تانوں پیدا کیتا ہے جناب انسان بنایا اشرف المخلوقات بنایا تانوں ہی نہیں گاڑیاں تو پہلیاں قوماں بھی اللہ نے بنائیاں انہاں نوں ہی اللہ نے پیدا کیتا اللہ دی عبادت کریا کرو جس رب نے زمین نو فرش بنایا اللہ دی جعل لکم الارض فراشا انہیں زمین نو فرش بنایا والسماء بناء آسمان نو چھت بنایا وانزل من السماء ماء اللہ اکبر آسمان تو بارش برسائی اللہ اکبر فاخرج به من الثمرات رزقا لكم اس اللہ دی عبادت کرو جنہیں زمین دے وچوں تہاڈی روزی دا بندوبست کیتا جنہیں زمین دے وچوں اللہ اکبر تہاڈے اناج دا بندوبست کیتا میرے نبی نے توحید دا درس دیتا اللہ فرماندے نے فلا تجعلوا للہ امدادا وانتم تعلمون اللہ فرماندے نے میرے بندیو کیوں نہیں غور کر دے جے اللہ تانوں پتہ بھی ہے پتہ نہیں کیویں تسی میرے نال غیراں نوں شریک بنا دے جے کیوں پتہ نہیں میرے مقابلے وچ کیوں غیراں نوں لے کے آ جاندے جے اللہ تانوں پتہ ہے زمین نوں فرش بنان اندر بھی میرا کوئی شریک نہیں آسمان نوں چھت بنان اندر بھی میرا کوئی شریک نہیں بارش وسان اندر بھی میرا کوئی شریک نہیں اناج اگان اندر بھی میرا کوئی شریک نہیں پھر کیوں در در دے پجاری بنے ہوئے ہو پھر کیوں در در تے جا کے سر جھکاندے ہو پھر کیوں در در جا کے نظراں تے نیازاں دیندے ہو نہیں ایک اللہ دے در دے پجاری بنو قل هو اللہ احد اللہ ایک ہی ہے اللہ الصمد اللہ بے نیاز لم یلد ولم یولد اللہ دی اولاد بھی کوئی نہیں اللہ دے والدین بھی کوئی نہیں اللہ اکبر ولم یکن لہ کفوا احد میرے اللہ دا کوئی ثانی کوئی نہیں میرے اللہ دے مد مقابل کوئی نہیں پھر کیوں جناب جگہ جگہ تے تیرے ملک دے اندر جڑی اج تو 1450 سال پہلا میرے نبی نے جڑی جہالت دا خاتمہ کیتا سی مسلماناں بڑی معذرت دے نال آکھاں گا اج تیرے ملک دے ہر چوک وچ نواں مشکل کشا بنایا گیا ہر چوک اندر نواں حاجت روا بنایا گیا نہ مسلمان مینوں دس نہ اگر اللہ اکبر انجی کرنا سی اللہ دے اساں شریک ہی بنانے سن اللہ دے علاوہ غیراں نوں مشکل کشا کہنا سی مینوں دس میرے نبی نے طیف وچ ماراں کیوں کھا دیاں مینوں دس میرے نبی نے بلال نوں تبدے سراواں دے اندر صداواں کیوں دتیاں گئیاں مینوں دس سیدہ زنیرہ دی اکھاں کیوں کڈیاں گئیاں مینوں دس سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے کیوں کیتے گئے مینوں دس میرے خبیب بن عدی نوں اللہ اکبر تختہ دار تے کیوں لٹکا دتا گیا مینوں دس نا اللہ اکبر اگر انجی گل چلنی سی اپنی مرضی نال ہی حاجت روا بنانے سن اپنی مرضی نال ہی مشکل کشا بنانے سن تے پھر 1,24,000 پیغمبر لا الہ الا اللہ دا ترانہ کیوں بول دے رہے نے میرے نبی نے تے پیغام ہی یوں دیتا ہے اللہ دی وحدانیت بیان کی تھی مسلمانوں گل سن لو اج دی اس کانفرنس دا پیغام میرے اللہ دی ذات نال بھی کسی نو شریک نہ بناؤ میرے اللہ دی صفات اندر بھی کسی نو میرے اللہ دا شریک نہ بناؤ میرے اللہ دی عبادات دے اندر بھی میرے اللہ دا کسی نو شریک نہ بناؤ اولاداں منگنیاں نے تے کدے کولوں اللہ کولو رزق منگنا تے کدے کولو اللہ کولو منگنا اللہ اکبر اہل دل تڑپیا تے بڑی گل کیتی ہے او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولو کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے ہو جویں بندیا تیرے
تیرا سر ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، او جویں بندیا تیرا سر ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی اس نے بنایا، تو غیراں کولوں کیوں منگنے۔ اچھا جدوں گھر جاؤ نا جلسہ ختم ہو جائے تے اس گل تے غور کریو جا کے بہ کے بھی یار اللہ نے پیر دو بنائے، توجہ میری طرف رکھو، توجہ میری طرف رکھو، کی مسئلہ بن گیا؟ کوئی گل نہیں، جدوں توحید بیان ہوئے نا پھر اللہ کو نہ ہوتا ہے، توجہ ہے۔ میں جڑی بات بیان جدوں گھر جاؤ نا ایک فیصلہ کریو بہ کے، توجہ انہوں نے گل سنیا جے کہ یار اللہ تعالیٰ نے پیر بھی دو بنائے، اللہ نے ہاتھ بھی دو بنائے، اور اللہ رب العالمین نے اکھاں بھی دو بنائی، اللہ نے کان بھی دو بنائے، اللہ نے سر ایک کوئی بنایا، کہا دے لئی اللہ فرماندے میں سر ایک بنا کے تینوں دسیا ہے کہ انہوں چکان واسطے در بھی کوئی رکھنا ہے، ایکو در تے سجدہ کرنا ہے، تیرے سارے نوں بھی اس نے بنایا، تو غیراں کولوں کیوں منگنے۔ اوے اللہ شارد تو نزدیک دسے، اللہ شارد تو نزدیک دسے، او دا جگ وچ کوئی نہ شریک دسے، او دا جگ وچ کوئی نہ شریک دسے، او کفواً احد کہلایا، تو غیراں کولوں کیوں منگنے۔ او کفواً احد کہلایا، تو غیراں کولوں کیوں منگنے۔ حاضرہ توجہ ہے وے، توجہ کرو، توجہ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا، خوش آمدید، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مسلک اہل حدیث، مبلغ اسلام، قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ ماشاءاللہ۔ اتھے آجو، اتھے آجو، میں کھڑے ہو ماشاءاللہ، توجہ رکھو، توجہ وڈے آگے تے اپنی جان دا ٹائم ہے کہ جان نہیں جے چھڑانی، جنی دیر چوپ نہیں کرنا تے جان چھڑانی نہیں، تسی مدنی دے قابو آئے ہو یا لو۔ توجہ کرو، توجہ، گال مکائیے، گال مکائیے۔ اللہ اکبر، اللہ رب العالمین فرماتے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ رب العالمین فرماتے ہیں اپنے پیغمبر نو منہج دے کر کے بھیجے، مقصد آمد مصطفیٰ تیرے سامنے بیان پیا کرنا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ اکبر گلاں میں باقی نہیں کرنی جڑی کر رہے ہیں، اتھی میں گل مکان لگا دے۔ میرے پاک نبی نو اللہ نے مقصد دیتا توحید بیان کرنے والا، لوگاں نو بتاں تو ہٹا کے اللہ دی عبادت والے آن والا مقصد، میرے نبی دے آن دا مقصد۔ اللہ اکبر، میرے نبی نے اللہ دی عبادت تے لوگاں نو لایا، بتاں تو ہٹایا، شرک تو پاک کیتا، ویزکیہم، میرے نبی نے شرک تو پاک کر دیتا ہے۔ اللہ اکبر، لہذا اس واسطے شرک تو بچو، شرک تو بچو۔ میرے نبی دے آن دا مقصد یہ ہے کہ لوگ شرک نہ کرن، اللہ دی اللہ اکبر توحید دے قائل ہو جان، اللہ دی وحدانیت دے قائل ہو جان۔ تے جان دیو پھر میرے نبی نے جدوں تربیت کی تھی، جدوں میرے نبی نے رہنمائی کی تھی، جدوں اللہ اکبر قائد اعظم نے، مرشد اعظم نے، رہبر اعظم نے لوگاں نو سمجھایا، تے پھر انقلاب پتہ ہے کیویں آیا انقلاب؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پہلے جڑے بتاں دے پجاری سن، جڑے بتاں نو تراش کے انہاں دے سامنے سجدے کریا کردے پتھراں دے سامنے، اج حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ این کر کے اللہ دے گھر بیت اللہ دا طواف کردے پہنے۔ طواف گل بڑی سنن والی ہے، میں ساری تقریر دا نچوڑ پیش کے کر کے گل مکاڑی گے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ این کر کے بیت اللہ دا طواف کر رہے نے، تے حجر اسود تے نظر گئی، تے کہن لگے حجر اسود دا بوسا لینا چاہندے نے، تے پہلے حجر اسود مخاطب کیتا میں انہاں لوگاں دی گل پیا کرنا جڑے میرے نبی دی آمد تو پہلے بتاں نو پوجیا کردے سن، پتھراں دے سامنے سجدے کریا
کریا کرتے سن، انہاں نو اپنا علاج تے مشکل کشا جانتے سن۔ اور میرے نبی تربیت کر دیتی ہے تے ہن بھی پتھر سامنے، پتھر بھی عام نہیں، جنتی پتھر ہے جدا بوسا لیا اللہ بندے دے گناہ مٹا دیتا جی، ایسا پتھر ہے کہ حضرت عمر بن خطاب کہندے نے اے حجر اسود اللہ دی قسم میں تیرا بوسا تے دین لگا مگر میرا عقیدہ میرا ایمان ہے کہ میرے نفع نقصان دا تو مالک نہیں ہے، میں نہیں سمجھدا کہ تو میرے نفع نقصان دا مالک کوئی کمال نہیں۔ اللہ اکبر میں تیرا بوسا اس واسطے نہیں دین لگا کہ تو میرا مشکل کشا تے حاجت روائے نہیں، بلکہ میں تیرا بوسا تاں دین لگا ماں کہ میں نبی پاک نو تیرا بوسا دے دیاں آپ ویکھیا اے، میں تاں بوسا دین لگا۔ میرے نبی نے انج تربیت کی تھی تے انج انقلاب پیدا ہویا معاشرے دے اندر۔ اللہ اکبر اہل دل تڑپیا کہندا حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا اے، تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے، تے حجر اسود موڑ جواب دیتا میرا شان تے سب پتھراں وچوں لائے، مینوں ساری دنیا تاں چمدی مینوں چم گیا کملی والا اے۔ اللہ اکبر اللہ فرماندے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ میرا نبی آیا ہے تزکیہ کرنے واسطے، پاک کرنے واسطے معاشرے نو۔ میں درد دل تیرے سامنے رکھا، تقریر دا نچوڑ تیرے سامنے رکھا تے گل مکاواں، ہاتھ بن کے التجا کرن لگا جے وربالا دے واسیو، اردا گرد تو آن والے ہو، سائی بال تو آن والا تواڈا پردیسی ویر ایک پیغام تواڈے سامنے رکھن لگا، خدا را میری گل نو ضائع نہ کریا جے۔ اللہ دے رسول نال تانوں پیار بڑا، مینوں پیار بڑا، تانوں اللہ دے رسول نال عقیدت بڑی، محبت بڑی ہے، مگر ایک گل درد دل نال سن لو، اے ہونے ہونے اسی کھڑے ہو کے نعرہ لاندے رہے ہیں حرمت رسول پر جان بھی قربان ہے، اللہ اکبر غلامی رسول میں موت بھی قبول ہے۔ تے میرا ایک سوال ہے مسلمانوں تواڈے سامنے، میں اپنے آپ نوں ہی کراں گا تے تانوں ہی کراں گا، اگر ایڈا بڑا نعرہ اسی لانے ہاں کہ حرمت رسول تے جان قربان ہے، غلامی رسول اندر موت بھی قبول ہے، اللہ اکبر کدی اے بھی نعرہ لایا کر حرمت رسول تے میری داڑھی بھی قربان ہے، حرمت رسول تے میرے ماپے بھی قربان ہے، حرمت رسول تے میری برادری بھی قربان ہے، میرے نبی دی حدیث برادری دی وجہ کر کے نہ چھڑیا کر، میرے نبی دی حدیث مسلک دی وجہ کر کے نہ چھڑیا کر، میرے نبی دا فرمان رشتہ داراں نوں راضی کرنے واسطے نہ چھڑیا کر، میرے نبی دے طریقے دی مخالفت شادیاں ویاواں تے نچن تے گاہن دے پروگرام، اے شراباں تے جوے تے موسیقی دے پروگرام اللہ اکبر نہ کریا کر۔ اگر جان قربان ہے تے پھر جہان قربان کیوں نہیں کردا؟ اگر جان قربان ہے پھر اپنی خواہشات قربان نہیں کردا؟ اور قسم رب ذوالجلال دی مسلمانوں میں سچے دل نال تواڈے نال گل کر رہا، اللہ فرماتے دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ آج فرانس نو کدی جرت نہ ہوندی، ڈنمارک والے نو کدی جرت نہ ہوندی، کسے یہودی عیسائی بے ایمان نو کدی یہ جرت نہ پیدا ہوندی کہ میرے پیغمبر دی مخالفت کردا، میرے نبی دے خاکے بنادا، میرے نبی دے بارے تبرہ بازی کردا۔ اللہ دی قسمیں ساڈے اعمال دی وجہ کر کے، ساڈے ایمان دی کمزوری دی وجہ کر کے اسی خود پیغمبر دی نافرمانی کرنے ہاں، اسی خود پیغمبر دی حدیث نو کنڈ کر جانے ہاں، اسی خود پیغمبر دا طریقہ نہیں اپناندے۔ کاش تو میرے نبی دا سچا حوالدار بن جائے، کاش تو میرے نبی دا سچا تابعدار بن جائے۔ او میرے نبی دے سچے منن والے 313 ہومن ہزاراں نو شکست دے دے دے۔ اج ارباں مسلمان دنیا دے اندر موجود نے، ایک ملک نہیں سنبھالیا جا سکتا۔ مسئلہ تیرے اندر ہے، کمزوری تیرے اندر ہے، خرابی تیرے اندر ہے۔ آ سچے دل نال میرے پاک پیغمبر دا سچا امتی، سچا حوالدار، میرے نبی دا جانثار تابعدار تو بن جا۔ کسے ظالم دی جرت نہیں ہوئے گی تیرے پیغمبر دے خلاف زبان کھول۔ کمزوریاں ساڈے چاہیاں نے، اسی ڈولے ہیں۔ نبی پاک دا پیغام سانو یاد ہے، حضور دے آن دا مقصد کی؟ میں نہیں یہ روڑا پانا تواڈے نال تسی چڑیاں کیوں لائیاں، میں نہیں روڑا پانا تسی لائٹاں کیوں لائیاں، پر میں ایک گل ضرور کراں گا، کیا سال بعد چنڈیاں لائٹاں لان نال رسول اللہ خوش ہون کے نماز فجر دا کوئی فکر نہیں؟ اور نماز ظہر اثر مغرب عشاء کنے پڑھنی؟ اے چہرے تے نبی پاک دی داڑھی سجائی نہیں تے چنڈی لا کے آکھے میں تیر مار لیا۔
اور نہیں ہو بھائی میرے نبی دا تابع دار بننا ہے، انج نہیں آپ صاحب کیا کرتے ہیں اکثر بھی اکھے جی میں صدقے تے قربان جانی ہوں، جی عمل والے پاسے بلاؤ تو میں پھر سیدھی ملتان جانی ہوں۔ انج تو نہیں نا، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ میں گل مکاواں، مکے وچ ایک سوہنا آیا، تہاڈا دل ہی کوئی نہیں جان چھڑان۔ مکے وچ ایک سوہنا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او دے رتبے دیر نرالے او نہیں ویندا، گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ السلام۔ اعلان سن لو، 5 نومبر انشاءاللہ العزیز اپنے سمندری دی جانی اور پہچانی سالانہ کانفرنس سیرت شافی محشر صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے، جدے اندر خطیب پاکستان مبلغ اسلام محترم حافظ بنیامین عابد صاحب حفظہ اللہ ورعا، اور محترم شیر پنجاب محترم حافظ محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ، اور رئیس المناظرین محترم جناب علامہ سید سبطین شاہ نقوی صاحب حفظہ اللہ، اور مناظر اسلام مسلک اہل حدیث دی پہچان علامہ عمر صدیق صاحب حفظہ اللہ، پاکستان اہل حدیث یوتھ فورس دے جنرل سیکرٹری محترم جناب پروفیسر عامر صدیقی صاحب تشریف لے آ رہے ہیں۔ سارے انشاءاللہ تشریف لے آؤ گے نا، سارے اوتھے بھی آنا ہے۔ تے کل انشاءاللہ 485 اندر کانفرنس ہو رہی ہے، للکار شہید قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ اور مولانا اجاز الرحمان محمدی صاحب حفظہ اللہ، شیخ فضیلت الشیخ محترم عبد الشکور لدھیانوی صاحب، تے میں فقیر بھی حاضر ہوں گا، اوتھے بھی تشریف لے آؤ۔ اللہ تہاڈا حامی و ناصر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔